فائٹر آخری دنیا کہوی تے کہوی کہ اینا گلا کر کے کہوی آکھ لو میرے لگدا ہے راؤ سامنے کمل بال پہنچنی بڑا تیار ور تیار بلے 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 پلے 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 راؤ سامنے رنگ دے کے تے شیر اڑ گئے میرے ہیرو کلوڈ فائٹر بلے جڑا تاسی بلڑا دے ہریک دے ہریک دے نال ہندا